زمانے تے کوئی پیر لکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی زمانے تے کوئی پیر لکھا مینوں اچھی ذات علی دیے کائنات علی دیے اچھی ذات علی دیے کائنات علی دیے اچھی ذات علی دیے کسے دیوی جاگیر لکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینوں علی باج محمد دا کوئی بھی اداحت یداللہ ہے اداحت یداللہ ہے چہرہ وجہ اللہ ہے اداحت یداللہ ہے چہرہ وجہ اللہ ہے ایدی صورت جئی کوئی تصویر دکھا علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینوں علی باج محمد دا